زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ دل غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے۔ جاگنا ہے جاگ لے افلاک کے سایہ تلے، حشر تک سوتا رہے گا خاک کے سایہ تلے۔ برادران اسلام، اللہ دا قرآن ایک واری نہیں بہرحال فرما رہا ہے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن اخلاق دے نال پیش آنا ہے۔ اس ماں دی میں گل کرنی ہے جس ماں دی نسبت اس مہینے دے نال محرم پاک دا مہینہ ہے، جدی اج 2 تاریخ بڑی عظمت والا دن نے، شانہ والے دن نے۔ فاطمہ تو زہرا پنچن پاک دے گرانے دی عورت، اس ماں دی گل پیشان بیان کر لگا وا۔ ماں دے شکم پاک دے اندر او ہستی حضرت امام حسین پاک ماں دے شکم پاک دے اندر نے۔ فاطمہ تو زہرا اللہ دا قرآن پڑھ دیاں نے، اپنے گھر دا کام کاج کر دیاں نے، جھاڑو دیندیاں نے، آٹا گوندیاں نے، جڑا بھی گھر دا کام کر دیاں نے، اللہ دا قرآن پڑھ دیاں نے۔ امام حسین پاک ماں دے شکم پاک دے اندر سن سن کے یاد پیا کر دے، او ماں بڑی عظمت والی شانہ والی ہے، جدا بیٹا حسین ہے۔ بیٹا حسین سمجھدار ہویا، 4 سال دا ہویا، 4 مہینہ دا، 4 دن دا ہویا، اپنے استاد دے کول قرآن پاک پڑھنے واسطے گیا۔ استاد نے پڑھایا، بچہ پڑھ بسم اللہ الرحمن الرحیم، لیکن وہ بچہ تیرے ورگا نہیں، میرے ورگا نہیں، عام بچہ ورگا نہیں، وہ خاص بچہ سی حسین۔ آپ نے بسم اللہ الرحمن الرحیم ایتھوں شروع کیتا، قرآن 18 پارے سنا دیتے، 18 پارے سنا دیتے۔ استاد دیاں اکھاں وچوں ناراں جاری نے، رونا شروع کر دیتا۔ پر استاد کہندا میرے پیارے بچے، قرآن مینوں پڑھان واسطے آیا یا پڑھن واسطے آیا ہے؟ حسین پاک کہندے نہیں استاد محترم، میں تے قرآن پڑھن واسطے آیا ہاں۔ آپ نے فرمائے قرآن کتھوں یاد کیتا ہی؟ حسین پاک کہندے نے میری ماں قرآن پڑھ دی سی، میں شکم پاک دے اندر یاد کردا رہا، 9 مہینے پیٹ دے اندر رہا، شکم پاک دے اندر رہا، میں 9 تے 18 پارے ماں دے پیٹ دے اندر یاد کر گیا۔ حسین کوئی نہیں ہو سکتا، اے نسبت حسین پاک دے مہینے دی ہے، ادب و احترام کران گے تو اللہ تعالیٰ بخشش کر دے گا۔ آخری گل سماعت فرماؤ، کیونکہ وہ حاجی صاحبان چلے گئے نے، انہوں نے بڑا تعلق سی، وہ جگہ ویکھ کے آئے نے جتھے حشر والا میدان لگنا ہے، میدان عرفات۔ حاجی صاحب بیٹھے ہوئے نے گواہی دین دے، وہ میں بھی اپنی گناہگار اکھاں نال ویکھ کے اللہ تعالیٰ سب نو نصیب فرمائے۔ برادران اسلام، اللہ تبارک و تعالیٰ نے یوم الحساب والے دن، قیامت والے دن، حشر والے دن جدوں حساب و کتاب شروع کرنا ہے، پہلے آدم علیہ السلام تو حساب شروع ہوئے گا۔ اللہ تعالیٰ حکم فرمائے گا، اے میرے پیارے آدم علیہ السلام، پیارے پیغمبر، ایت ذرا دس گناہگار اپنے پلے وچ پائیں گا یا نیکوکار اپنے پلے وچ پائیں گا؟ تو اجو نال گل سننی آ، اپنے دل نو اگر مدینہ رسول دی حاضری دیتی آ، اپنا تصور میدان عرفات دی طرف لے جا، تیرا دل بھی روے گا، تیریاں
دیاں اکھاں وی رون دیاں لیکن مدینے دے رسول دی آدریت اللہ تعالیٰ نصیب فرمائے عاشر رمضان والے دن اللہ تعالیٰ پوچھے گا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ روح اللہ تک سارے نبی رسولوں دے یکے بعد دیگرے واری آئے گی اے میرے نبی اور رسولو گناہگار تسی اپنے پلے وچ پاؤ گے یا نیکوکار اپنے پلے وچ پاؤ گے سارے نبی رسول جواب دے دین دے یا باری تعالیٰ گناہگار تو اپنے پلے وچ پا لے نیکوکار ساڈے پلے وچ پا دے جدوں تیرے تے میرے محبوب دی واری آئے گی وہ دعا دے چہرے والے دی واری آئے گی وہ لیل دیاں زلفاں والے محبوب دی واری آئے گی علم نشرہ دے سینے والے محبوب دی واری آئے گی اللہ تعالیٰ ارشاد فرمائے گا اے میرے پیارے محبوبہ تو گناہگار اپنے پلے وچ پائے گا یا نیکوکار اپنے پلے وچ پائے گا تیرا تے میرا محبوب اپنی کالی کالی کملی دا دامن پھیلا دے گا یا باری تعالیٰ حضرت آدم علیہ السلام تو رکھ کے میرے امت تک گناہگار میری کملی وچ پا دے نیکوکار اپنے پلے وچ پا لے اوتھے کسے دی عدالت دے اندر کسے دی جرت نہیں ہوئے گی کہ وہ سوال کر سکے تیرا تے میرا محبوب کھڑا ہو کے عرض کرے گیا باری تعالیٰ اے عظمتاں والیا ربا شانہ والیا ربا تیری شان ہے الحمدللہ رب العالمین یا باری تعالیٰ اے عظمتاں والے ربا شانہ والے ربا جڑا منو مقام عطا فرمایا ہی منو رتبہ عطا فرمایا ہی منو شان عطا فرمائی وما ارسلناک الا رحمتا للعالمین میری رحمت دے صدقے نہ سارے گناہگاراں نو بخش دے برادران اسلام کسے عبادت دے اتے ناز نہیں کیتا جاندا فخر نہیں کیتا جاندا لیکن بخشش ہونی اٹل مور ہے اٹل فیصلہ ہے سرکار دی رحمت دے صدقے ہوتے بخشش ہو جانی ہے سرکار دے نال دامن لاواں گے نسبت جوڑاں گے تعلق جوڑاں گے خالق اور مالک راضی ہو کے اپنی رحمت دا نزول فرمائے گا